میں ہوں طارق چودھری. ہمارے چینل کو سبسکرائب کیجیے اور پر وقت معلومات کے لیے بیل آئیکن پریس کیجیے. بسم اللہ الرحمن الرحیم. دوستو مدرسہ منڈی اسی آئے ہیں اور پہلے بھی اسی ایک انٹرویو اپلوڈ کیتا بابے صدیق دا اور پوری دنیا دے وچ تقریباً پذیرائی ملی ہے بابے بابا جی نوں. لوگاں نے انہاں دے ریٹ بھی پسند کیتے نے, مال بھی پسند کیتا تے بابا جی نے بٹ خڑاک بھی انہوں نے چنگے لائے نے, گپ شپ چنگی ہوندی رہی ہے. نہیں بابا جی کافی فون کرتے رہے, بڑے بندے فون کیتے جاندے, مال لے بھی جاندے. صحیح ہے, ہاں جی مال لے بھی جاندے, بچڑیاں بھی ہیں اپنے کول, گائیاں بھی ہیں, ہتھڑا بھی ہیں, لہاریاں بھی ہیں. چلو تہاڈا سارا انٹرویو کردے ہاں. اج تسی منڈی دے وچ آئے ہو تے کیڑا مال لے گئے ہو, کیڑا مال دکھاؤ؟ گائیاں بھی لے آدیاں نے تے بچڑیاں بھی لے آدیاں. تسی مینوں یہ دسو کہ تسی سوئیاں ہوئیاں گائیاں لے کے آئے ہو؟ نہیں, سوئیاں ہوئیاں گائیاں کوئی لے کے آیا, اج ہتھڑا گاواں نے ایک ایک دو گاواں سوئیاں ہوئیاں نہیں آئیاں. تروکڑا ہاں, تروکڑا لے کے آئے ہو؟ لے کے آئے. دکھاؤ گے؟ بالکل دکھائیں. کیڑی نسل لے کے آئے ہو؟ یہ ہے گی چولستانی. چلو دوستو بابے دے ریٹ بڑے پیارے نے تے بابے نال گل بات کردے ہیں. بابا جی دوسرے نمبر تے ہے کہ جڑی بھی چیز نا عیب آ ہاں جی وہ دس کے وچوں مسلمان نال شاڑی جڑی اوتے گھر جا کے نکش نکلے واپس کرائیں گے. ہاں واپس کریں گے, آپ دے کرائے تے واپس کرائیں گے. بابا جی کی گل تھی سن لی ہے, لیکن دوستو یہ تھی اپنی پوری تسلی کر کے بابا جی نوں مل کے انہاں دے ڈیرے تے جا کے پورا ایڈریس بھی انہاں دا لینے ہیں, نمبر بھی لینے ہیں تے بابا جی نے تسی جڑا پورا کوپریٹ کر کے تے تسی انہاں کو مال لے سکدے تے دکھاؤنے تھانوں بابا جی دا مال. تے اس تو پہلے اگر جڑے دوست نئے نے ساڈے چینل نوں سبسکرائب کرن تے بیل آئیکن نوں پریس کرن, ساڈی ویڈیو نوں اپنے دوستوں نال فیس بک واٹس ایپ تے ٹویٹر اکاؤنٹ دے اوپر لازمی شیئر کرو گے تے چل دے. چلو بابا جی دکھاؤ مال. اچھا بابا جی, اے بابا جی کیڑی نسل ہے؟ اے ہے جی چولستانی. پیور چولستانی ہے؟ پیور چولستانی. اچھا جی یہ دے سنگ آ گئے نے اور اے دوستو تسی دیکھ رہے کنواں سوا سوئی ہوئی ہے؟ دوسرا سوئی ہے. دوسرا سوا سوئی ہوئی ہے, کتنی دیر ہو گئی سوئی نو؟ کتنی سوئی نو ہو گیا تقریباً چار مہینے. چار مہینے. بچہ ہے نہیں نال؟ نہیں جی بچہ ہے. تے دودھ کتنا دے رہی ہے؟ دودھ دو ٹائم دا 7 کلو. دوواں ٹائماں دا 7 کلو بغیر بچے دوواں تے بغیر بچے تے پاڑے تے ملے گی؟ پاڑے تے ملے گی. تنگ تے نہیں کردی؟ نہ حلال ہی نہیں باوے ہونے بیٹھے تھلے. اے دا ریٹ دسو ذرا. ریٹ ویکھ لو جنے وی ہے. نہیں نہیں ریٹ تسی دسنا, مال تہاڈا 70,000. تے کوئی پیار محبت بھی ہو جائے گا؟ پیار محبت ہی ہو جائے گا, کوئی گل نہیں. جس نے کوئی لینا آیا وہ میرا پیار محبت کر لو. 70,000 روپے دی گاواں تے پیار دی ڈانگا پوچھا والی, ڈانگا پوچھا والی. تسی مینوں اے دا او ریٹ دسو جے تے دینی ہے. 65,000. 65,000. 60 نہیں ہوندا؟ نہیں 60 نہیں. 60 نہیں ہوندا. آ جاؤ اگے آ جاؤ. اے آ جڑی ہے اے کھڑوتی ہے, اے کڑی ہے, اے بھی چولستانی. اے بھی چولستانی. اے دا وی بچہ ہے نہیں؟ تروکڑا. نہیں جی بچہ کوئی نہیں. بس کھڑیاں رہن دو, کوئی نہیں کھڑیاں رہن دو. اے کنواں سوا سوئی ہوئی ہے؟ پہلا سوا سوئی ہے. چوگی منہ سوئی. منہ جو چوگی ہے پہلا سوا سوئی ہے. دودھ کتنا ہے؟ دو ٹائم دا. دو ٹائم دا جڑا ہے 7 کلو. 7 کلو. ہاں جی. پاڑے تے ملے گی؟ پاڑے تے ملے گی. اے دا کی ریٹ ہے؟ اے دا 65,000. 65,000. ایک تے یار گنے والے دا شور ہی بڑا ہے. اچھا پر رہن رہن دیو, وہ بھی روزی کرنا ہے چلاؤں دے انہوں نے. اچھا اے جڑی ہے, ہاں جی اے دا کی حساب ہے؟ ایک کراس ہے جی. اچھا چولستانی کراس ہے. چولستانی کراس. ہاں جی دودھ دو ٹائم دا 8 کلو. 8 کلو. پاڑے تے میں منہ چ چگ کیوں نہیں آ رہی؟ اے جاگے بھی شروع باری کی تھی کھڑو دیاں نے. بچہ ہے نہیں یہ جی؟ بچہ یہ 8 کلو دھد. کنویں سوا کنوا؟ سوا تیجا سی. تیسرا سوا سوئی ہے. اور اپنی کہڑی گاؤں بس بس کھڑی رہن دو, کھڑی رہن دو, کھڑی رہن دو. بس بس یہ کہڑی نسل دی بڑی بڑی کراس قد والی ہے؟ بہت قد والی کراس ہے. چوگی منہ جو ہے پہلا سوا سوئی ہے. پہلا سوا سوئی ہے تے بچہ ہے نہیں نال؟ نہیں جی بچہ ہے. دودھ کتنا ہے دا؟ دودھ دو ٹائم دا 9 لیٹر. 9 گڑبی. 9 گڑبیاں دوواں ٹائم دی تے پیسے کتنے ہیں؟ اے ہے جی 75,000. 75,000 روپے. رات کر کے بھی؟ رات کر کے.
ਸਤਰ ਹਜ਼ਾਰ ਰੁਪਇਆ ਹੋਰ ਕਿਹੜੀ ਹੈ ਗਾਂ ਆਪਣੀ ਹੋਰ ਉਹ ਪਿੱਛੇ ਕੋਲ।